بھتیجا یتیم ہے، اگر پانچا یتیم ہے، ہمسایہ دا کوئی بچہ یتیم ہے، پھر وہ دنال محبت کرے گا، پیار کرے گا۔ اے دنیا کے نات جو لوگو، اگر وہ دنال پیار کرو گے تو پھر جنت دے اندر میرے آقا علیہ الصلوۃ والسلام دے نال نال رہو گے۔ آئیے غور کرنا، توجہ کرنا، ایک اور مقام اللہ دے قرآن دا اللہ فرماتے ہیں، ایتھے بھی اللہ ذوالجلال والاکرام نے یتیماں دے نال پیار کرنے والے واسطے یتیماں دے نال محبت کردا انداز پیش کیتا ہے اور انہاں دے واسطے دعا کیتی ہے۔ اللہ ذوالجلال والاکرام فرماتے ہیں، فرمایا وَيُطْعِمُونَ الطَّعَامَ عَلَىٰ حُبِّهِ مِسْكِينًا وَيَتِيمًا وَأَسِيرًا۔ اے دنیا دے لوگو، جڑا یتیماں نوں، مسکیناں نوں اور قیدیاں نوں، بے گناہ قیدیاں نوں کھانا کھلاندے نے، انہاں تے خدا ترسی کردے نے۔ اے دنیا دے لوگو، اللہ ذوالجلال والاکرام انہاں نوں جنت دا داخلہ دے دین گے، اے کھانا کھلاندے نے۔ وَيُطْعِمُونَ الطَّعَامَ عَلَىٰ حُبِّهِ مِسْكِينًا وَيَتِيمًا وَأَسِيرًا۔ اللہ ذوالجلال والاکرام فرماندے نے، اے دنیا کے اناج جو لوگ، جڑا لوگ تہاڈے اندروں پیار اور محبت دے نال مسکیناں نوں، یتیماں نوں، بے گناہ قیدیاں تے بے رحمی کردیاں ہویاں، انہاں تے خدا ترسی کردیاں ہویاں، انہاں لوگاں نوں کھانے کھلاندے نے۔ اللہ ذوالجلال والاکرام فرماندے نے، اسی انہاں نوں جنت دے اندر داخلہ دیاں گے۔ اس آیت کی تشریح کی ہے، اس آیت دا شان نزول کی ہے حضرت علی رضی اللہ تعالی عنہ۔ ایک دن نبی حضرت علی رضی اللہ تعالی عنہ انہاں دے گھر دے اندر کچھ دن ہو گئے نے کھانا نہیں پکیا۔ انہاں نوں کسے یار بیلی نے، دوست نے تھوڑا جہا جواں دا آٹا پیش کیتا ہے کہ جا کے تسی کھانا کھا لو۔ حضرت علی رضی اللہ تعالی عنہ جواں دا آٹا لے کے گھر دے اندر آئے۔ پہلی روٹی حضرت فاطمہ نے پکائی ہے۔ پہلے مسکین آ کے دروازہ کھڑکاندا ہے، آندا ہے علی جی مسکین تواڈے دروازے تے آیا ہے، اینوں کھانا کھلا دو نا۔ حضرت علی رضی اللہ تعالی عنہ کہندے نے، اے حسین جاؤ نا بیٹا، جاؤ جا کے اینوں کھانا کھلا، ایک روٹی دے دیو۔ اے دوسری روٹی پکی
کیڑے